او نبی ولی دنا دے منہ نکلی، او گل نہ کدی پرانی ہووے۔ جنہاں کیتی اے گوٹھ سیانیاں دی، انہاں لباں تے گل سیانی ہووے۔ او مینوں کئی لوک کہندے نیں، بلال حیدر، بڑیاں سیانیاں گلاں کرنا ایں تے آپ تے توں ایڈا سیانا نہیں۔ تے میں کہنا، میں تے سیانا ایڈا نہیں، میں بیٹھا سیانیاں کول آں۔ او جنہاں کیتی اے گوٹھ سیانیاں دی، انہاں لباں تے گل سیانی ہووے۔ نری داڑھی مچھ والی گل نہیں۔ او داڑھی مچھ کی مرد دی کاٹ کرسی، او داڑھی مچھ کی مرد دی کاٹ کرسی، باطن وچ جے روپ سوانی ہووے۔ اوتھے دن دا راجا نہیں راج کردا، جتھے مہکدی رات دی رانی ہووے۔ ہیرا او وجود تھی لبھ لیندے، ہیرا او وجود تھی لبھ لیندے، او مٹی اپنی جنہاں نے چھانی ہووے۔ ہائے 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 یار، کیسے بول نیں۔ ہیرا او وجود تھی لبھ لیندے، مٹی جنہاں نے اپنی چھانی ہووے۔ تے مکھن اوہنوں مراد نصیب ہوندا، ویلے نال جس پائی مدھانی ہووے۔ جت پت تے ست نوں کی سمجھے، نیک مت نہ جنوں سکھانی ہووے۔ کعبے وچ وی زہد قبول نہیں، او کعبے وچ وی زہد قبول نہیں، نیت اندروں جنہاں دی کانی ہووے۔ او کعبے وچ وی، ہائے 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 ہائے۔ جت پت تے ست نوں کی سمجھے، نیک مت نہ جنوں سکھانی ہووے۔ کعبے وچ وی زہد قبول نہیں، ہو نیت اندروں جنہاں دی کانی ہووے۔ او کداں حلال دی طلب رکھن، او کھٹی جنہاں حرام دی کھانی ہووے۔ آخر عادتاں وقت سردار سائیاں، او ددھ ددھ تے پانی دا پانی ہووے۔ او کدوں حق حلال دی طلب رکھن، کھٹی جنہاں حرام دی کھانی ہووے۔ آخر عادتاں وقت سردار سائیاں، ددھ ددھ تے پانی دا پانی ہووے۔ ایہہ بول فیر۔ فیر پڑھاں؟ فیر پڑھ۔ او جت پت تے ست نوں کی سمجھے، نیک مت نہ جنوں سکھانی ہووے۔ کعبے وچ وی زہد قبول نہیں۔ اوہ بھاویں کعبے وی ٹر جائے، اوہ جیہڑا اندروں کانا اے نا، اوہ بھاویں کعبے وی ٹر جائے۔ او کعبے وچ وی زہد قبول نہیں، تے نیت اندروں جنہاں دی کانی ہووے، او کدے حق حلال دی طلب رکھن، کھٹی جنہاں حرام دی کھانی ہووے۔ آخر عادتاں وقت سردار سائیاں، او ددھ ددھ تے پانی دا پانی ہووے۔ ماشاءاللہ۔ حسن شمع تے عشق پروانیاں دا۔ سبحان اللہ۔ او پھل چندیاں نوں کنڈے چبھنے نیں۔ غوطہ ماردے بحر حقیقتاں دے، او کھوہ باطنی جنہاں نے ٹبھنے نیں۔ او گندے ذہن والے، او گندی سوچ والے، کھوبھے پئے خیالاں دے کھبنے نیں۔ او گئے پار، او گئے پار سردار یقین والے۔ لنگھ گئے، لنگھ گئے۔ او بے یقینیاں دے بیڑے ڈبنے نیں۔ گل اے ادب دی۔ ہیں؟ علم جنا مرضی بندے کول ہوئے تے ادب نہ ہوئے تے اوہ کسے چج دا نہیں علم۔ ہر اک زہد ادب دی قید اندر۔ عبادت اے تے اوہ ادب نہیں تے اوہ کسے کم دی نہیں۔ ہر اک زہد ادب دی قید اندر، ادب نہیں تے زہد دا چج کی اے؟ الفت مہر پیار نہیں دل اندر، او بہنا ممبراں دے اتے سج کی اے؟ علم خبر رکھے، عشق نظر رکھے۔ بالکل۔ عشق نہیں تے علم دا وجہ کی اے؟ ادب سکھیا نہیں سردار جے کر، مڑ روزہ نماز تے حج کی اے؟ پڑھ ایہنوں فیر۔ کیا ہی بات۔ ایہنوں فیر پڑھ۔ فیر پڑھاں۔ فیر۔ ہر اک زہد ادب دی قید اندر، ادب نہیں تے زہد دا چج کی اے؟ الفت مہر پیار نہیں دل اندر، بہنا ممبراں دے اتے سج کی اے؟ سبحان اللہ۔ علم خبر رکھے، عشق نظر رکھے، عشق نہیں تے علم دا وجہ کی اے؟ ادب سکھیا نہیں سردار جے کر، مڑ روزہ نماز تے حج کی اے؟ او کدوں خوبیاں دے تاج ماندا اے، جس نے خوب ناخوب نوں سمجھیا نہیں۔ بالکل۔ واہ۔ اوہدی طلب دے قلب نہ نور آوے، طالب جس مطلوب نوں سمجھیا نہیں۔ واہ۔ او یوسف مصر وجود نہیں آ سکدا، جس نے درد یعقوب نوں سمجھیا نہیں۔ اوہدا رب محبوب سردار کوئی نہ، جس نے اوہدے محبوب نوں سمجھیا نہیں۔ واہ، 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 واہ۔ او کدوں خوبیاں دے جس نے خوب ناخوب نوں سمجھیا نہیں، اوہدی طلب دے قلب نہ نور آوے۔ طالب جس مطلوب نوں سمجھیا نہیں۔ یوسف مصر وجود نہیں آ سکدا، جس نے درد یعقوب نوں سمجھیا نہیں، اوہدا رب محبوب سردار کوئی نہ، جس نے اوہدے محبوب نوں سمجھیا نہیں۔ اوہدا کریں نہ سنگ خدا کر کے، جس دے دلوں نہ وہم تے شک جائے۔ چانن ختم ہوندا ستاں دیویاں دا، ڈب حرص دی ندی جانک جائے۔ او کچے داب دتی پکے عشق والی، پکا پکیاں دے پردے ڈھک جائے۔ او ڈونگھے بحر تھیں پار سردار کھڑدا، او ڈونگھے بحر تھیں پار سردار کھڑدا۔ او جیہڑا سڑیا وی پہلاں پک جاوے۔ واہ واہ۔ اوہدا کریں نہ سنگ خدا کر کے۔ یاری لاؤ تے کسے پکے بندے نال لاؤ۔ اوہدا کریں نہ سنگ خدا کر کے، جس دے دلوں نہ وہم تے شک جائے۔ چانن ختم ہوندا ستاں دیویاں دا، ڈب حرص دی ندی جانک جاوے۔ او کچے داب دتی پکے عشق والی، پکا پکیاں دے پردے ڈھک جائے۔ او ڈونگھے بحر تھیں پار سردار کھڑدا، جیہڑا سڑیا وی پہلاں پک جاوے۔ کیا ہی بات۔ کولا کہندا ہیرے نوں، اک دن کولے نے ہیرے نوں پچھیا اے، بنے اسیں دوویں اکو کان اندر، تیری کنی اتوں لوکی ذرا وارن، میرا قدر نہ کسے دکان اندر۔ تیرا آشیانہ شاہی تاج اتے، او سڑاں اگ دے میں شمشان اندر۔ توں وی خاک زادہ، میں وی خاک زادہ، او مڑ کیوں فرق اے ایڈا شان اندر۔ اگوں ہیرا کی کہندا اے اوہنوں؟ کولے نوں ہیرا کہندا اے، ہیرے آکھیا، او میں کھول دساں، نکتہ اک رمز نہان اندر، صفت کچ دی وچ وجود تیرے، جس دا اثر نہ کسے میدان اندر۔ او میری پختگی مینوں بلند کیتا، چمکاں پیا زمان مکان اندر۔ پختہ عزم دا مل سردار پیندا، کچے ہون خوار جہان اندر۔ تے دنیا دار پئے نفعے دے کرن سودے، تے جنس بھالدے نیں کھٹی وٹی والی، مہنگے لے سستے ویچ ننگ ہونا۔ گل پچھ نہ پیار دی ہٹی والی۔ او دنیا وار دیندے عاشق دین اتوں، گنتر نہیں کردے نفعے چٹی والی۔ مالدار سردار کئی مصر آئے، درجے لے گئی اے مائی اٹی والی۔ بے شک۔ شک۔ تے راکھے تن دے من دے چور جیہڑے، بزدل کدی میدان وچ لڑے نہیں او۔ ادب عجز دا بڑا مقام اچا، جیہڑے اڑی کر گئے ایتھے اڑے نہیں او۔ او سونے صاف دی قدر صراف کردا، کنڈی تل دے کچ دے کڑے نہیں او۔ اوہناں چہریاں تے کدوں چمک نوری، صدقے۔ اندر عشق حضور جو سڑے نہیں او۔ او کھری جنس جس بھا بازار وکدی۔ چنگی چیز جیہڑی بھا بازار وکدی ہے نا، کھری جنس جس بھا بازار وکدی، اوس مل تے پہنچدے دڑے نہیں او۔ تے جنہاں پہر دیدار دے لئی جانا، کچے پکے او ویکھدے گھڑے نہیں او۔ او مورکھ جنہاں دے نال توں شان تولے، اوتھے ترکڑی تڑے نہیں او۔ تے رمز الف دی کیویں سردار پاون، او جیہڑے میم دروازیاں وڑے نہیں او۔ گل ول ہووے لکھاں ول ہوون، گل والیاں نوں گل رڑک جاندی۔ سر تال دا نہیں سوال کوئی، ہووے عشق سینے اگ پھڑک جاندی۔ قیس جنگلاں دے وچ آ مارے، تار لیلیٰ دے بنگلے کھڑک جاندی۔ مر گئے وچ اڈیک سردار جیہڑے، آوے یار تے لاش وی پھڑک جاندی۔ اچھا، تہاڈے وقتاں دے وچ جدوں بھانڈے خرید رہے ہو، کنج خریددے رہے ہو؟ اوہ ٹھونگا مار کے ویکھنا۔ ہاں۔ کتے کچا پلا تے نہیں۔ اچھا، لو فیر شعر سناواں اسے گل دا۔ سنا اسے گل۔ کہ بھانڈا ہٹیوں جدوں خریدنا اے، او تینوں چس کھڑکاؤن دی پئی ہوئی اے۔ ایہہ نہیں جاندا کس طرح پکیا اے، او تینوں کھان ہنڈان دی پئی ہوئی اے۔ او کچے پلے دا، او کچے پلے نہ دوستا ویکھدے نیں۔ کچے پلے نہ دوستا ویکھدے نیں۔ او جنہاں پار نوں جان دی پئی ہوئی اے، تقوے نال سردار او کرن سودا۔ تے جنہاں یار منان دی پئی ہوئی۔